موسیٰ کاظم امام علی رضا کہندے نے مینوں حدیث بیان کی تھی میرے ابا جان امام موسیٰ کاظم نے عن ابی جعفر نے صادق تے امام موسیٰ کاظم کہندے نے مینوں حدیث بیان کی تھی میرے ابا جی امام جعفر صادق نے تے او کی کہندے نے عن ابی محمد الباقر او کہندے نے مینوں حدیث بیان کی تھی میرے ابا جی امام محمد باقر نے او کی کہندے نے عن ابی زین العابدین او کہندے نے مینوں حدیث بیان کی تھی میرے ابا جی امام زین العابدین نے تے امام زین العابدین کیا کہندے نے عن ابی الحسین مجھے یہ حدیث بیان کی میرے ابا جی امام حسین نے تے عن ابی علی ابن ابی طالب تے امام حسین کہندے نے مینوں حدیث بیان کی تھی میرے ابا جی مولا کائنات نے اور مولا کائنات کیا کہتے ہیں قال حدثنی حبیبی وقرۃ عینی مجھے یہ حدیث بیان کی میرے محبوب نے اور میری آنکھوں کی ٹھنڈک یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم